رستے چک علاقہ ہوندہ ہے، تاریخ نے ادا نام لکھیا مدین یا مدین. اوتے ایک بہت بڑا پنڈال لگا سی، لوکاں دا جم گٹھا سی، شامیانے لگے سن، کلین حالات دے مطابق تے وقت دے مطابق بچھے سن، جو اس دور وچ جس طرح دے سامان سی بچھیا سی. بڑے سارے نوجوان جمع سن، کوئی بزرگ نہیں سی، کوئی بچہ نہیں سی، نوجوان ہی نوجوان سن. ابراہیم علیہ السلام نے ایک نوجوان نو پوچھیا کہ اے بڑے سارے نوجوان جمع ہو کی ماجرا ہے؟ تے بڑا فاخرانہ لباس، چاندی تے سونے دیاں انگوٹھیاں تے گردنا چ سونے دیاں چینا تے ہتھاں وچ جڑیاں انگوٹھیاں نے وچ ناگ ہیرے جوہرات، اے کی ماجرا ہے؟ اس نوجوان نے آکھیا اے مسافر، ایتھے ایک وزیر رہندا ہے، او دی اکلوتی اولاد ایک کوئی بیٹی ہے، او دا نام ہے سارا. کی نام ہے؟ سارا. او دا نام ہے سارا. انہیں اپنی بیٹی واسطے امراء تے زمراء مختلف ملکاں چوں امیر لوگ تے وزراء تے بادشاہاں دے بچے بلوائے نے. انہیں آکھیا بیٹی تو میری اکلوتی اولاد ہے، جڑا نوجوان تینوں پسند آئے گا اپنی مرضی نال پسند کر تے تیرا نکاح میں او دے نال کر دیا گا. پسند کر کے نکاح کرنا کوئی قباحت اسلام وچ نہیں، یہ اٹل فیصلہ ہے، اللہ رسول نے دی اجازت دیتی. اچھا توجہ دیا جائے، حضرت سیدنا ابراہیم علیہ نبی جن علیہ السلام نو نوجوان کہنے لگا کہ ایتھے ایک وزیر رہندا ہے، او دی ایک ہی بیٹی ہے، تو انہیں نوجوان بلائے نے، جڑا نوجوان پسند آئے گا تیرا ادنا نکاح کر دیا گا. تو جناب نوجوان کھڑے نے فاخرانہ لباس پا کے، کوئی آندہ ہے میرا لباس وے کے متوجہ ہوئے گی، کوئی آندہ ہے اے میریاں انگوٹھیاں وے کے متوجہ ہوئے گی، کوئی آندہ ہے چین وے کے کوئی آندہ ہے میری خوشبو تے پرفیوم سن کے متوجہ ہوئے گی، کوئی آندہ ہے میرا قد کاٹ تے جسامت تے شکل و صورت حلیہ وے کے متوجہ ہوئے گی. تو جناب آج 8 دیہاڑے ہو گئے نے، ازے تک اس شہزادی نو کوئی شہزادہ پسند نہیں آیا. تو نوجوان روزانہ لباس تبدیل کر دے نے، تے روزانہ خوشبو تے پرفیوم بدل کے لگا کے بہن دے نے. تے سورج ٹلن دے قریب جدو ہوندا ہے ادو شہزادی ایک سواری تے سوار ہو کے ہوندی ہے، اعلان ہوندہ ہے بھائی شہزادی دی سواری ہون لگی ہے. تو نوجوان سارے کھڑے ہو جاندے نے، وہ چکر لگا کے سواری ہو دی چلی جاندی ہے. بی بی جڑی ہے انہوں ازے تک کوئی لڑکا پسند ہی نہیں آیا. ابراہیم علیہ السلام نے جدو داستان سنی، صدقے جاواں اللہ دے پیغمبر تو اڈی سبحان اللہ تو بھی میں سیال کوٹ تے جا ہی سکنا، صدقے تے میں نہیں جا سکتا ہے ماشاءاللہ. تے تساں بولتے پہنا ہی ہے انشاءاللہ. پنڈ دے لوکاں نو پتہ ہوندہ ہے کتھے کتھے بولنا ہے، شہران دے نہیں پتہ ہوندہ، چونکہ ان شہران جو ساریاں مجھا مجھا تو انہیں کٹ دیتی ہیں پنڈاں میں چلیں دیاں تے پنڈ دے پتہ ہوندہ ہے کتھے بولنا ہے. تے اس لئے ان تساں بولنا ہے. تے میرا تو اڈا تو انہیں پتہ پرانا تعلق ہے، کوئی نمی گل تے میری تو اڈی ہے نہیں. تے میرا تو اڈا کافی قریبی تعلق ہے کہ تسی سرکار دے غلام ہو تے میں بھی حضور دا غلام ہوں. تے میرا تو اڈا ایک کوئی رشتہ ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ دا پیغمبر اس مجمع وچ جا کے کھلو گیا، اعلان ہویا بھائی شہزادی آن لگی ہے، سواری تے سوار ہو چکی ہے، تیاری کر لو. سارے نوجوان ٹینشن ہو کے کھڑے ہو گئے. ابراہیم علیہ السلام فرماندے نے جدو شہزادی سواری تے بہ کے نکلی نا تے میں ویکھیا او دے ہاتھ وچ ہیرے تے جوہرات دی مالا کہ جیڑا نوجوان پسند آئے گا او دے گل وچ
مالا پاواں گی. آپ نے ایک نو پوچھا روز مالا نال ہی ہوندی ہے؟ انہیں کہا جی بالکل روز مالا ہوندی ہے تے جویں لے کے ہوندی ہے نا ایویں ہی لے کے ٹر جاندی ہے تے کسے دے گل وچ نہیں پاندی. اچھا ابراہیم علیہ السلام فرماندے نے جدوں سواری کو 15-20 قدم چلی میں دھیان ماریا بی بی تے نظر چکدی ہوئی نہیں. تانوں بھی سمجھ آئی ہوئی نہیں بھائی بی بی نظر چکدی نہیں. اور جے نظر چک کے کسے نو تکے ویکھے تے مالا پائے نا. اور جدو کسے نو ویندی ہوئی نہیں تے مالا پانی کنوں ہے حیا والیاں نظراں تے نیچیاں تے جدو بی بی نے کسے نو ویکھنا ہی نہیں تے مالا کنوں پانی. ابراہیم علیہ السلام فرماندے نے او سواری چل دی میرے کول آ کے او آپ ہی کھلو جاندی ہے. او سواری جناب ابراہیم علیہ السلام دے کول آ کے کھلو جاندی ہے تے جدو سواری کول کھلو جاندی ہے بی بی سارا نو خیال آوندا ہے میں تے سواری نو روک آئی نہیں میں تے آکھیا ہی نہیں میں تے سواری دیا باگا مہارا کھچیا ہی نہیں. اے سواری جڑی آپ ہی کھلو گئی ہے لگ دے گل تھے ہو گئی ہے. گوڑے تھلے کرو دوزانو ہو کے بیٹھا بزرگان دی خیر ہے بچیاں نو کہہ رہے ہیں. حضرات گرامی ذرا توجہ چاہنا بڑی قابل غور بات ہے. اللہ اکبر کبیرہ. ابراہیم علیہ السلام دے کول آگے سواری کھلو گئی. کائنات آلیو توجہ دیا جے سارا بی بی نو خیال آیا میں سواری روکی نہیں جڑی سواری آپ ہی کھلو گئی ہے لگنے گل تی ہو گئی ہے سواری رک گئی ہے گل اج مک گئی ہے. جناب ابراہیم علیہ السلام آندے نے بی بی دی سواری جدو کھلو گئی تے جناب سارا نے اپنیاں حیا والیاں نظراں چکیاں ادب والی نگاہ دے نال ابراہیم علیہ السلام نو پیرا تو دیکھنا شروع کیتا. ویندی ویندی جدو مسلمانوں چہرے تے آئی تے چہرے تو دستار تے دستار تو پیشانی دے نظر کھلو گئی. جدو پیشانی دے نظر کھلو گئی ہے او مالا جڑی ہے ابراہیم دے گل وچ ہو گئی ہے. اللہ نعرہ رسالت نعرہ حیدری. لسانی ساؤنڈ والا دا پرانا پائیوال محمد عمران فلیکس والا ہونا ہے یہ ہن تقریر پہ سندا ہے ایدی ہن شادی ہو گئی ہے. انہیں اپنی شادی تو پہلا ارادہ کیتا سی کہ میں بھی شادی تے چشتی صاحب کو تقریر کراواں گا. ہن تقریر سن کے پریشان ہے ایدہ دل پہ کردا ہے کہ شادی پیچھے بیک لے جا تے چشتی صاحب کو پھر تقریر کرواواں ہیں. ہن تسی بھی محبت نال اج سن لو اگوں پتہ نہیں تواڈے پنڈ شادی تے کسے تقریر کرانی ہے کہ نہیں کرانی لیکن لوکی کثرت نال کنجری نے چاندے نے. مبارک ہوے انہاں نوں جڑی اپنیاں شادیاں تے رسول پاک دیاں نعتاں پڑھاندے نے. حضرات گرامی ذرا توجہ چاہنا بڑی مہربانی سماعت کرو ذرا میں بڑی قابل غور بات عرض کر رہی ہوں. توجہ دیا جے میں اپنی تقریر دے ایک ایک جملے دا ایک ایک لفظ دا ذمہ دار ہو کائنات والے میرے کریم نبی دے غلاموں ذرا سنو. جناب ابراہیم علیہ السلام دے گل وچ مالا آ گئی ہے. ابراہیم علیہ السلام دے گل وچ مالا جدو آ گئی اعلان ہو گیا نوجوان پسند ہی آ گیا ہے. او دا باپ اپنی مسند صدارت اٹھیا میں ہون والے دماد نو بڑے پرتپاک استقبال نال اسٹیج تے لے کے آواں گا انعام و گرام دیاں گا شان و شوکت دیاں گا عزت دے نال نواز کے لیا
لیا کے انہوں میں اودے نال تاریخ تعین کراں گا نکاح دی تے پھر بیٹی دی شادی اودے نال کر دیا گا انہاں خیالاں نال لگائی ہوندا چل دیا جدو جناب سارا دے قریب آ کے آندا اے سارا بیٹی کیڑا نوجوان پسند کیتا ہی اے بابا جدے گل وچ میں مالا پائی اے کوئی نوجوان ہے بیٹی اے نوجوان جدے چہرے دے گرد و غبار ہے جدہ لباس پھٹیا پرانا ہے جدی دستار پھٹی پرانی ہے اے بیٹی اے نوجوان ادھن نکاح نہ کر اے بیٹی ایدی دستار دیکھ پھٹی پرانی ہے چہرہ دیکھ گرد و غبار ہے لباس دیکھ پھٹیا پرانا ہے ایتھے بڑے بڑے عمراء دے بیٹے نے بڑے بڑے وزراء دے بیٹے نے بڑے بڑے بادشاہاں تے وزیراں دے بچے آئے نے فاخرانہ لباس پا کے کھڑے نے اے بیٹی تے اپنی ضروریات زندگی پوریاں نہیں کر سکتا اے تیریاں ضروریات زندگی کیویں پوریاں کرے گا اے بیٹی دے نال نکاح نہ کر مینوں تے کوئی مسافر معلوم ہوندا ہے مینوں کوئی اجنبی معلوم ہو رہا ہے اے بیٹی ادھے نال نکاح نہ کر حضرت سارا دے والد نے بڑا منع کیتا تے جناب سارا دے والد نے اے بیٹی ادھے نال نکاح نہ کر چہرہ گرد و غبار نال بھرے ہے پیشانی تک ذرا نال دی دستار میں گرد و غبار تے پھٹی پرانی دستار ہے لباس پھٹیا پرانا ہے تے جناب سارا پتہ کی آندیاں نے اے بابا جو تو ویکھیا ہے او میں نہیں ویکھیا جو میں ویکھیا ہے او تو نہیں ویکھیا تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بابا جو تو ویکھیا ہے وہ میں نہیں ویکھیا جو میں ویکھیا ہے تو نہیں ویکھیا پھر بھی جناب سارا دا بابا کہہ رہا ہے نکاح نہ کر جناب سارا اندیا نے بابا نکاح تے نہ دے نال ہی ہوے گا اے بابا نہ ہونے تو اسٹیج تے جانا ہے نہ ہن دن پین گئے نہ ہن اسٹیج تے جانا ہے تے نہ ہن دن پین گئے اے بابا نہ تو تاہیں نہ پائیں ہن نکاح ہوے گا ابراہیم نال ہوے گا تے ہوں نہیں ہوے گا تے ایسے جگہ تے ہوے گا اللہ اکبر الغرض جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دا نکاح مبارک حضرت سارا نال قرار پایا نکاح ہو گیا کی ہو گیا سارے بولو کی ہو گیا نکاح ہو گیا اچھا نکاح ہو گیا اچھا بڑی قابل غور بات ہے جدو نکاح ہو گیا نا تو جناب حضرت ابراہیم تے حضرت سارا سلام اللہ علیہ قربت ہوئی میاں بیوی آپس میں بیٹھے جدو بیٹھے نا تو جناب سارا آندیاں نے جناب ابراہیم میں توڑے گل وچ مالا نہیں سی پانی میں توڑے گل وچ مالا نہیں سی پانی جدو میری سواری آپی آگے کھلو گئی میں تا روکی آئی نہیں سی آپ ہی رک گئی
تے مینوں خیال آیا گل ایتھے مک گئی ہے. میں تواڈے قدماں تو ویکھنا شروع کیتا. لباس ویکھیا تے پھٹیا پرانا, چہرہ ویکھیا تے گرد و غبار, دستار ویکھی تے پھٹی پرانی. لیکن جدوں میری نظر تواڈی پیشانی تے پئی ہے, مینوں پیشانی ایک چمکدا نور نظر آیا ہے. جناب ابراہیم اے مولا جیڑی ہے در حقیقت میں اس چمک دے نور نو پا چھڈی ہے. ادھر حقیقت مالا جڑی ہے میں چمک دے نور نو پا چھڑی ہے. تے جناب ابراہیم علیہ السلام اگو کی آندے نے اے سارا اے نور میرا نہیں. تے جناب سارا دی اکھاں نم ہو گئیاں, آندیاں نے یا ابراہیم میں نور ازے بھی تواڈی پیشانی وچ پئی وینیا, تسی آندے نور میرا نہیں. دسو پھر اے نور کدا ہے؟ فرمایا اے اللہ دی امانت ہے, اے اللہ دی امانت ہے. اللہ اکبر کبیرہ. تے جناب ابراہیم علیہ السلام آندے نے اے نور جیڑا ہے اے اللہ دے آخری رسول دا نور ہے. آہا